رابی نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری پیر سید ریاض حسین شاہ صاحب کہ آقا صد لو مدینہ ایک بار کہ ترسن نین میرے کدی ویکھا تیرا دربار کہ ترسن نین میرے صد لو آقا شہر مدینے صد لو آقا شہر مدینے کھلے جتھے ہین خزینے کدی ویکھا مدینے دی بہار کہ ترسن نین میرے آقا صد لو مدینہ ایک بار کہ ترسن نین میرے مام ذرا تپ اپنی جگہ تے تشریف فرماؤ کہ صد لو آقا شہر مدینے آجن چٹھیاں اس مہینے جدہ جدہ دل کردہ اسے مہینے مدینے دا دیدار ہوئے دو ہاتھ اٹھا کے سینے دا زور لگا کے محبت نہ لگے سبحان اللہ کہ صد لو آقا شہر مدینے آجن چٹھیاں اس مہینے پاو ترلے میں لکھتے ہزار کے ترسن نین میرے آقا صد لو مدینہ ایک بار کے ترسن نین میرے کہ صد لو مولا علی دا صدقہ میرا گوسے جلی دا صدقہ آوے آقا میرے دل نو قرار کے ترسن نین میرے آقا صد لو مدینہ ایک بار کے ترسن نین میرے کے نام تیرے دی مالا پا کے جامی ورگا روپ بنا کے پھرا تیبہ دے میں بازار کے ترسن نین میرے آقا صد لو مدینہ ایک بار کے ترسن نین میرے کہ عاشق کیا خوش کہندا کہ جدو کملی والے نے مدینہ بلایا تے گھراں کی اتھرو وگاواں نے ویکھی جاواں جالیاں بہ کے تیرے قدماں دے کول اتھرو وگاواں نالے ویکھی جاواں جالیاں بہ کے تیرے قدماں دے کول کملی والیا میٹھے میٹھے سونے تیرے بول کملی والیا کج لیندے آسیاں تے بول کملی والیا ٹھنڈیا حماماں نے مدینے وچ چنیاں زلفاں نو دیتا جدو ٹھنڈیا حماماں نے مدینے وچ چنیاں زلفاں نو دیتا جدو کول کملی والیا تیرے ہی سہارے مینوں جگ تے سنبھالیا نہیں تے خورے جانا سی بول کملی والیا تے غم کیا ظہوری کرے قبر دا تے حشر دا جنتا دی کنجی تیرے کول کملی والیا جنتا دی کنجی تیرے کول کملی والیا تے اپنے غلاماں دے غلاماں دے غلاماں لئی جنتا دے بوہے دتے کول کملی والیا اپنے غلاماں دے غلاماں دے غلاماں لئی جنتا دے بوہے دتے کھول کملی والیا تو اب آپ کے سامنے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کی بارگاہ میں ہدیہ نعت پیش کرنے کے لیے تشریف لاتے ہیں جناب محمد اکرم صاحب ان کے آمد سے پہلے بابا سے بلند محبت سے نعرے کا جواب دینا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت منافقت کو مٹاؤ علی علی کر کے وضو زبان کو کراؤ علی علی